یہ تھے محترم جناب پروفیسر ڈاکٹر سید طیب الرحمن زیدی حافظ اللہ تعالی، جو کہ اللہ کی توحید کی دعوت دے رہے تھے۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں فضیلت شیخ الحدیث استاد العلماء حضرت مولانا حافظ عبدالرزاق اظہر صاحب۔ اللہ اکبر، زندہ باد اہل حدیثوں کے دلوں کا جاتی، بارک یزدانی اہل حدیثوں کے دلوں کا جاتی۔ کھانا بڑھیا رہے۔ تو نہیں تری دار اٹھ کے اٹھا، اٹھ کے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ اتنا بڑا مجمع اور سلام کا جواب ہی نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ والصلاة والسلام على سید الانبیاء واشرف المرسلین الذی ارسلہ بالحق بشیرا ونذیرا۔ وعلى آلہ وصحبہ الذین اوفوا عہدا۔ رب اشرح لي صدری ویسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ وقال النبي صلى الله عليه وسلم ثلاث دعوات مستجابات دعوة الوالدين
دعوت المسافر دعوت المظلوم لیس بینہن وبین اللہ حجاب۔ ہم نے ہر دور میں تقدیس رسالت کے لیے تقدیس رسالت کے لیے وقت کی تیز ہواؤں سے بغاوت کی ہے، توڑ کر سلسلہ رسمی سیاست کا ہجوم ہم نے فقط نام محمد سے محبت کی ہے۔ حقیقت کروں گا بیاں دوستو، کٹتی ہے تو کٹ جائے زباں دوستو، جس سرزمین پہ ہو نبوت کی توہین کہیں گر نہ پڑے آسماں دوستو۔ اللہ خالق و مالک رب العالمین دی مختصر حمد و ثنا دے بعد آنگن لا تعداد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اس عظیم ہستی پہ جس ہستی مقدس و مطہر دیاں محنتاں کوشاں اور کاوشاں دا یہ نتیجہ ہے کہ اج خالق و مالک کائنات نے منو تو انو عقیدہ توحید جیسی عظیم نعمت مالا مال فرمایا ہے۔ رحمتہ ہون بخشہ ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفنہ دے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک کلمہ اودیاں آپ یاریاں اپنے خونہ دے نظرانے پیش کر کے کیتیاں اور شریعت محمدیہ دے عمل کرن دا اور ساڑھے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ اے مولا کریم کروڑ و رحم تنازل فرما، علماء محدثین ائمہ اکرام رحمہم اللہ تعالی دے مدفنہ دے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک کلمہ بڑی دیانتداری اور ایمانداری نل سارے تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیوں، بزرگوں اور دوستوں، آج دی دعوت اہل حدیث کانفرنس جس دے اندر اسی سارے حاضر ہیں، دعا فرماؤ اللہ ساڈا سارے دا ایتھے جمع ہونا اپنے دربار وچ قبول فرمائے، اور اس کانفرنس دے روح رواں میری مراد فضیلت الشیخ حضرت مولانا محمد صدیق باجوہ صاحب، دعا فرماؤ اللہ باجوہ صاحب نو صحت والی ایمان علم والی لمبی زندگی نصیب فرمائے، اور انہاں دے فرزند ارجمند محترم برادر عزیز محمد بلال صدیق باجوہ حافظہ اللہ تعالی اور منڈے کی بیریاں دی جماعت اہل حدیث یوتھ فورس مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ، اللہ جنہ جس طرح بھی اس کانفرنس دے اندر حصہ ڈالے ہے، اللہ ہر کسے دا اس کار خیر دے اندر شریک ہونا اپنے دربار وچ قبول فرمائے۔ تواڈے سامنے قائد اہل حدیث للکار علامہ احسان اللہ ظہیر شہید رحمت اللہ علیہ حضرت مولانا طارق محمود صاحب یزدانی حافظہ اللہ تعالی جلوہ گر نے اور علماء دی ایک کھیپ سٹیج تے موجود ہے، میں ایک دا نام لواں کافی وقت درکار ہے، دعا فرماؤ اللہ علماء دی حفاظت فرمائے۔ تسی آمین نہ کیا جے، دعا فرماؤ اللہ علماء دی حفاظت فرمائے۔ ہن تھوڑے جے ہلے ہو اللہ تو جزا عطا فرمائے، تھوڑی جی کوشش کریا کرو بولن دی، جدو تسی نال خطیب دے چلو گے انشاءاللہ تو انہوں بھی اچھا خاصا فائدہ ہوئے گا۔ خطیب بیان کرنے والا بھی اچھے انداز بیان کرے گا، انہوں بھی پتا ہوئے گا میں جاگ دے انہوں سنان دیا۔ تے ایک کار یاد رکھو، اللہ دے دین دیا مجلساں کتاب و سنت دی دعوت دے جلسے اینا دے اندر رب اونا نو بلاندہ ہے جنہ تے رب راضی ہوندہ ہے انشاءاللہ۔ آپ نے اللہ نو راضی کرنا چاہتے ہو سارے؟
سارے نہیں بولے اپنے اللہ کو راضی کرنا چاہتے ہو ماشاءاللہ ایک حدیث ترمذی دی سنو تے میں ایک حدیث دی تھوڑی مختصر دی وضاحت کر کے اپنی گزارشات کو سمیٹ لاگا انشاءاللہ سب تو پہلے جننے بھی تسی اتنے تشریف فرماؤ تو اڈے سارے واسطے میں کائنات امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان پیش کر لگا کعبہ تے رب دی قسمیں دنیا دے آلہ تو آلہ ڈائمنڈ آلہ تو آلہ موتی لے آؤ میرے محبوب کی زبان جو نکلے ہوئے ایک کلمے دا مقابلہ نہیں کر سکتے اور ایک کنہ واسطے جڑے اس پنڈال وچ آ گئے اور کئی ایسے نے جڑے گھروں آئے جلسہ سننے واسطے لیکن باہر ہی پھر کے چلے گئے گپا مار کے چلے گئے یہ بد قسمتی تے بد نصیبی دا سودا نہ کریا کرو حدیث دیاں مجلسہ ہون کتاب و سنت دے بعد ہون اللہ دے قرآن دیاں تلاوت ہون ساری کائنات کے سردار نبی دی حدیث دا بیان ہوئے پھر اوتھے مومن مواحد مسلمان او دا منہج اور عقیدہ ہونا چاہیے کہ میں ایسی مجلس تو روح گردانی کر کے نہیں جا سکتا میں ایسی مجلس نو پسے پشت ڈال کے دنیا دیا گلہ باتا کر کے نہیں جانا اللہ دی قسم جڑا اپنے گھر نو چھڑ دیتا ہے اور اللہ دے دین دیا اینا مجلسہ دے اندر آ جاتا ہے اور شرط ہے کہ گھروں نکلے فی سبیل اللہ کادے واسطے نکلے ہیں سارے بولو ذرا کادے واسطے نکلے ہیں سارے فی سبیل اللہ آئے ہو نا ماشاءاللہ جڑے جڑے فی سبیل اللہ آئے ہو ہاتھ کھڑے کرو دو میں ماشاءاللہ تسی سارے فی سبیل اللہ سارا سارے دانا قبول فرمائے سنن ترمذی دی حدیث آمنہ دلال جناب محمد بلند آواز نہ درود پڑھو اور بلند آواز نہ درود پڑھو آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جڑا بندہ اپنے گھروں نکل دے اللہ دی رضا واسطے فی سبیل اللہ نکلے من خبرت قدم آہو فی سبیل اللہ وہ لوگوں جس بندے دے قدم کردہ رود ہوئے نے مٹی پہ یہ چل گیا ہے قدمہ دے ہوتے مٹی پہ گئی ہے سر دے مٹی پہ ہے کپڑیاں دے مٹی پہ گئی ہے کمیں آیا ہے گھٹیاں لاریاں دے آیا ہے پیدل چل کے آیا ہے کوئی کسے پنڈوں آیا ہے کوئی کسے پنڈوں آیا ہے اور آیا کس واسطے میں فرمایا من غبرت قدمہ فی سبیل اللہ واسطے آیا ہے تے میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے اعلان دے دیتے نے زبان تا دے دیتیاں نے گرٹیاں دے دیتیاں نے آپ فرما دے نے حرمہ اللہ علی النار رب ذوالجلال نے اس بندے دے جسم دے جہنم دی آگ نو حرام کر دیتا ہے اللہ نے دے جسم دے جہنم دی آگ نو حرام کر چھٹے ہے اللہ اسی کوئی ٹسکے ہو چل کے آیا ہے کوئی گجراتوں چل کے آیا ہے اللہ کوئی سیال کوٹوں آیا ہے اللہ کوئی چونڈے تو آیا ہے اللہ کوئی پسرور تو آیا ہے اللہ تیرے دروازے تے منگتے ہیں مولا تیرے دروازے تے فقیر ہیں مالکہ جساڑا سارے دانا ایتے قبول فرما کے اللہ ساڑے جسمت جہنم دی آگ نو حرام فرما دے اللہ اکبر انیا عمدہ ترین مجلسہ اننے اعلیٰ ترین جلسے جنہ جلسے آج تشریف لے آئے ہو اور میں حدیث پڑھی ہے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اور نبی کریم علیہ السلام کو ایک سائل آندہ ہے سوال لے کے آیا ہے آکے سوال کرتا ہے آکے اندہ سونے محبوبہ اسی اپنے اللہ نو کمیاں کو جیاں آواز ہماری ہے رب تا سڑیاں پکارا نو سنے گا اللہ دی قسمیں پیر بھی خاموش ہے تے مرید بھی خاموش ہے مفتی بھی خاموش ہے مستفتی بھی خاموش ہے اور جناب طالب علم بھی خاموش ہے استاد بھی خاموش ہے نبی بھی خاموش ہے تے امتی بھی خاموش ہے میرے آقا خاموش نے آسمان تو جبریل
پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے توڑے کو سوال کرتے نے ساڑھا رب ساڑھے کنہ کو قریب ہے اور کنیاں اچھیاں آوازاں ماری ہے ساڑھا رب پھر سنے گا اللہ اللہ پھر رب ذوالجلال فرمان دینے سونے آئینہ نو دس دے ہو وَإِذَا سَأَلَكَ عِبَادِي میرے بندے جدوں مینوں پکار دینے میرا بندہ مچھلی دے پیٹ جو پکار دے میں تد بھی سننا میرا بندہ سمندرہ جو پکار دے میں تد بھی سننا میرا بندہ بیابانہ جو پکارے میں تد بھی سننا میرا بندہ کردی چار دیواری جو پکارے میں تد بھی سننا میرا بندہ مجمع کے اندر بیٹھ کے پکارے میں تد بھی سننا میرا بندہ مسجداں چ بیٹھ کے مینوں آوازاں دے میں تد بھی سننا تے سونے جدوں بھی میرا بندہ بلاندا ہے جدوں بھی میرا بندہ پکاردا ہے جس ویلے پکاردا ہے جس جگہ پکاردا ہے اجیب دعوت الداع اذا جدوں میرا بندہ پکارن والا پکاردا ہے میں رب دی پکار نوں اودوں ہی سندا رہنا وا میں اپنے بندیاں دی پکاراں نوں سننا لیکن سونے کچھ لوگ ایسے نے یہ تے ہر بندے واسطے رب دا اعلان ہے لیکن کچھ لوگ ایسے نے جدوں دامن چک لیندے نے منڈے کی والیو اللہ دی قسم رب خالی نہیں جے موڑدا او ہاتھ اٹھا لیندے نے زبان نو جنبش چ لے آندے نے تے جو کچھ زبان چوں کڈ دے آسماناں تے رب اوویں من لیا کردا ہے اے میں نہیں جے آندا سنن ترمذی دی حدیث ہے میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے آپ فرماتے نے سلاسو دعوات مستجابات تین دعا ایسیاں نے یہ دعا کرنے والا دعا کردا ہے یہ دی زبان چو کلمات بعد جدا ہوندے نے آسماناں تے رب انہاں نوں اس ویلے قبول کر لیا کردے نے اور میرے آقا فرماندے نے لیس بینہن و بین اللہ حجاب اور لوگوں انہاں تین دعاواں دے درمیان تے رب کائنات دے درمیان کوئی حجاب نہیں کوئی پردہ نہیں زمین تے دعا ہوئی ہے تے آسماناں تے رب نے اسے طرح ہی قبول فرما لئی ہے پہلی دعا کیڑی ہے آمنہ بلال علیہ السلام فرماندے نے دعوت الوالدین نوجوانوں میں اللہ دا واسطہ دے کے آنا اپنے سینے تے ہاتھ رکھ کے ذرا اس حدیث نو سماعت فرما میں اللہ دا واسطہ دے کے کہاں گا میرے محبوب دی زبان نے نبوت چوں نکلے موتی اپنی چولی دی زینت بنا کے لے جا اپنی زندگی سنوار لے اپنی زندگی واسطے مشعر راہ بنا لے میرے آقا فرماندے نے دعوت الوالدین ماں پہ جو کچھ کہہ دینا رب خالی نہیں جے موڑدا وڈیرا باپ اپنی زبان چو دعا کرتے رہے بڑھی ماں زبان چو کلمے کر دیئے تے آسمانہ تے رب مان لیا کر دینے تسی کہو کہ دی دلیل کی ہے آؤ ذرا دلیل سماعت فرما لو حضرت امام بغدادی رحمت اللہ علیہ نے تاریخ بغداد کے اندر امام صحابی نے سیر اعلام النبلاء کے اندر حافظ ابن الاسیر نے الکامل فی تاریخ کے اندر علامہ ابن حجر نے الاصابہ کے اندر اور دیگر مورخان نے لکھے ہے سیدنا میرے تیرے محبوب علیہ السلام دی حدیث دے متوالے نے جنہ دا نام ہے حضرت امام بخاری رحمت اللہ علیہ امام بخاری دی والدہ انہوں نے رب ذوالجلال کو دعا کی تھی عرشہ والے ربا بیٹا عطا فرما دے اللہ بیٹا تو دے دے تیرے پیغمبر دی حدیث دا چوکیدار میں بنا دے مانگی ہے اور منڈے کی والے ہو کوئی ماں دی اللہ بیٹا دے دے میں اپنے پتر نو پٹواری بناواں گی اللہ تے بیٹا تو دے دے اللہ میں اپنے بیٹے نو فوجی بناواں گی اللہ بیٹا دے دے میں اپنے بچے نو عالم بناواں گی امام بخاری
عرشاں والے بیٹا تو دے دے اللہ تیرے پیغمبر دی حدیث دا چوکیدار میں بنا دے مانگی اللہ بیٹا تو دے دے تیرے پیغمبر دی حدیث دا متوالا میں بنا دے مانگی اللہ نے دعا نو قبول فرمایا رب نے بیٹا دیتا ہے مورخین نے لکھیا ہے امام بغدادی تاریخ بغداد کے اندر نقل کر دینے بیٹا رب نے دے چھڑے دعا قبول کر لئیے لیکن بیٹا اکھاں تو نہ بینا ہے بیٹے نو نظر ہی کوئی نہیں آندا تہجد دا ویلا تے ماں اپنے اللہ دے حضور گڑگڑان دی ہے ماں اپنے اللہ دے درے مار دی ہے اور کی کہہ رہی ہے سبحان اللہ عرشاں والے ربا میں بیٹا منگیا سی تیرے حدیث پیغمبر دی حدیث دا چوکیدار بنانے واسطے اللہ ادیاں اکھاں دی بنائی نہیں ہوئے گی اللہ چوکیداریاں کیویں کرے گا اللہ میرے بیٹے نو اکھاں دیاں بنائیاں عطا فرما دے مورخین نے لکھیا ہے امام بخاری رحمت اللہ علیہ نو اللہ نے ماں دی دعا نو قبول فرما لیا اور امام بخاری رحمت اللہ علیہ نو اللہ نے ہمیں دی بنائی عطا فرمائی مورخین نے لکھے امام صحابی تاریخ اسلام سے لکھتے نے حضرت امام بخاری رحمت اللہ علیہ دی ایک کتاب تاریخ کبیر اس تاریخ کبیر کتاب دا مصفدہ امام بخاری رحمت اللہ علیہ نے روضہ من ریاض الجنہ کے اندر بیٹھ کے آسمان کے چاند کی روشنی تیار فرمایا اتنی تیز بنائی اللہ نے عطا فرمائی لیکن یہ پیچھے قوت کیڑی ہے طاقت کیڑی ہے فرمایا دعوت الوالدین اے ماپے دعاواں کر دین اللہ روخی بدل دین دینے ماپے زبان ہلا کے دعاواں کر دین اللہ غربتانوں تونگریاں چ بدل دین دینے ماپے دعاواں کر دین اللہ بیماریاں نو صحتاں چ بدل دین دینے ماپے دعاواں کر دین اللہ پریشانیاں نو آسانیاں چ بدل دین دینے ماپے دعاواں کر دین اللہ دکھاں نو سکھاں چ بدل دین دینے اور نوجوانوں میں اللہ دا واسطہ دے کے آنا اپنے بڑھے باپ نو پریشان نہ کریا کر اپنی بڑھی ماں نو پریشان نہ کریا کرو اے پتا جے نا ماما کنی بڑی نعمت ہے اللہ اللہ انہاں نو پوچھیا کرو جنہاں کول ماما خوش جاندیاں نے او ماما والے انیر خوشی تھی اے وانگ باغیچیاں پل دے جیویں نے رخ جنگل دے تے ماما والے اوے گودی لیٹ ملے آئے خوشی خزانہ مویا ماما والے آلئی جے سارا ہی جگ بیگانا ماں اتنی بڑی نعمت ہے اور حضرت امام بخاری رحمت اللہ علیہ واسطے اللہ نے ماں دی دعا نو قبول فرما لیا ہے اور ماں پہ دعا کرنا رب پھر بھی مان لیندا ہے ماں پہ بد دعا کرنا اللہ رد کر دے اللہ رد کر دے سارے نہیں بولے اللہ رد کر دے اللہ رد نہیں دے کرتا امام مسلم رحمت اللہ علیہ نے صحیح مسلم کتاب الاداب دے اندر حدیث نقل فرمائی ہے لمبا واقعہ تفصیلی واقعہ میں بڑے اختصار کے نال اشارہ کرتا جاواں ایک رب دا ولی ہے جس ولی نو جریج کیا جاتا ہے اس رب دے ولی نے نام علیحدہ یہ کٹیا بنا لی ہے دنیا تو الگ تھلگ ہو گیا ہے دنیا تو خلوت نشینی اختیار کر لی ہے ایک اکھاں دی کلی بنا کے اس کلی جو مصروف عمل ہے عبادت گزاری دی اندر ہی راتاں گزر دیاں نے دن گزر دے نے تے رب دیاں عبادتاں دے اندر گزر دے راتاں گزر دیاں رب دی عبادت دے اندر ایک دن نہ ماں دا دل کیتا میں اپنے پتر جریج نو ملاواں عالم پیری ہے بڑھاپا ہے ہڈیاں کمزور پہ گئیاں نے کمر جھک گئی ہے لاٹھی دا سہارا لے کے اپنے بیٹے دے دروازے تک ماں پہنچ دیے تے منڈے کی والے ہو بیٹا بھی عام بیٹا نہیں جے اللہ دا ولی
اللہ دی قسمیں اللہ دیاں عبادتاں جو زندگی گزارنے والا ہے تے ماں جا کے دروازہ کھڑکایا بچہ عبادت کر رہا ہے امام مسلم رحمت اللہ علیہ نے باپ بنے ہیں باب تقدیم بر الوالدین علی صلاۃ التطوع کی معنی ہے بندہ نفلی نماز پڑھتا ہوئے ماپے آواز دے دین آ نفلی نماز نو چھڈ دے تے ماپیاں دی آ کے گل سنیا کر اوے نفلی نماز تو سلام پھیر دے آ کے اپنے بڈھے ماں باپ دی گل سن لے اس بات سے تحت حدیث نقل فرمائی ہے حضرت جرید انہاں دی والدہ کے دروازہ کھڑکاندی ہے اور اللہ کا ولی نماز پڑھتا ہے بھئی یا اللہ ایک پاسے نماز ہے ایک پاسے ماں ہے کی کرا نماز نو ترجیح دیتی ماں پھر واپس چلے گی دوجا دن ہویا پھر وہی صورت ہے تیسرا دن ہویا ماں پھر آئی ہے ایک قلق اضطراب دی کیفیت ہے اپنے بیٹے نو ویکھن واسطے ماں ترس دی ہے میں اپنے پتر جرید دا چہرہ تے ویکھ لواں نوجوانا تینوں نہیں پتا تیرے ماں پہ کس قدر مضطرب رہندے نے تو نہیں جاندا تیرے واسطے تیرے باپ نے جوانیاں لا چھڑیاں نے تو نہیں جاندا تیرے واسطے تینوں ماں نے جگر دا خون پلا پلا کے جوان کیتا ہے اج تو قبروں جوان بنے ہیں تے اج ماپیاں نو گالیاں دینا بدتمیزیاں کرنا ولی جو رہ نماز پڑھتے نے تے ماں دروازہ کھڑکاندی ہے پئی نماز پڑھتے رہے ماں تھکی آ رہی واپس چلی جاندی ہے تے جان لگیا چند کلمے زبان چو کہہ گئی ہے آندی ہے اللہم لا تمتو حتی تریہو وجوہ المومسات عرشاں والے ربا اے جرید نے مینوں بڑا ستایا تے میرے اللہ میں تیرے کولوں دعا کرنی ہاں اللہ میرے پتر جرید نو نہیں دیر تک موت نہ دئی اللہ زمین تو اینو اٹھائی نہ اللہ دی روح قبض نہیں دیر تک نہ ہوئے جتنی دیر تک اسے زانیاں عورت دے متھے نہ لگ جائے اوے منڈے کی والے ہو ماپیاں دیا دعاواں لیا کرو ماپیاں دیا بددعاواں کولوں بچ جا اللہ دی قسم ماپیاں دی زبان جو نکلے کلمے میرا مالک رد نہیں کردا میرا مالک انہاں دیاں بڑیاں شرماں رکھدا ہے میرا رب انہاں دیاں بڑیاں لاجاں رکھدا ہے اس ماں نے دعا کیتی ہے آسماناں تے اسے ویلے پہنچ گئی ہے تے میرے محبوب کا فرمان سن دعوت الوالدین ماں پہ دعا کرن رب من لیندا ماں پہ دعا کرن رب قبول کر لیندا لیس بینہن و بین اللہ حجاب انہاں دے درمیان تے رب دے درمیان کوئی پردہ نہیں دے رہندا ماں دعا کرتی تھوڑا جا ٹائم گزریا نوجوان لڑکے آئے کسی نے کدال پڑھی ہے کسی نے ڈنڈا پڑھیا کسی نے کوئی چیز پڑھی ہے اللہ دے ولی نو مار دینے تے رب دا ولی آندا ہے اوے مینوں دسو میرا قصور کی ہے آکھ لگے مولوی اوے ولی بنیا پھرنا اوے صوفی اوے زنا تو پیدا ہونے والا بچہ تیرا ہے تے رب دا ولی اتنا عظیم اللہ دا برگزیدہ ہے اتنا رب دا لاڈلا بندہ ہے اللہ دی قسم اندازہ کر کسی دی گواہی دا باپ دیندا ہے کسی دی گواہی دا بھرا دیندا ہے کسی دی گواہی دی ماں دیندی ہے کسی دی گواہی محلے دی مسجد دا خطیب دیندا ہے کسی دی گواہی جناب اودے حصہ وکالت دیندے نے کسی دی گواہی اودے دوستو احباب دیندے نے لیکن ولی جو رہتی عصمت کو قربان جاواں اور رب دا اتنا لاڈلا ہے رب دا اتنا قریبی ہے رب نے دودھ پیندے بچے کو دی پاک دامنی دیاں گواہیاں دوا دتیاں چھوٹا جہا بچہ دودھ پیندا بچہ بولتا ہے نہیں بولتا بچے دے سر تے ہاتھ رکھیا تے آندے نے بچیا دس کدا پتر ہے تے بچہ پتا کی آندا آندا اوے اینو نہ مارو اے تے اللہ دا ولی ہے تے میرا باپ کون ہے کدی اور کدے جو میں پیدا ہویا فلان الراعی الغنم فلاں بکریاں دا چرواہا میرا پیو ہے اوے اینو نہ مارو اے تے ایدا کوئی قصور نہیں ہے ایدا کوئی جرم نہیں جے اور اینا نا جدو ایک گل سنی بچے دی زبان چو دودھ پیندے بچے کو رب گواہیاں دعا دیتیاں نے تے سارے آندے نے جریج اللہ
सौआतका बेज़हाबिन व फिज़्ज़तिन सोने तेरी कखां दी गुल्ली सोने दी बना देने आ चांदी दी बना देने आ आंदे ने मैनू सोनिया दी लोड़ नहीं मैनू चांदियां दी लोड़ नहीं जे और लोग अज पैगाम नोट कर लो मां जान लगी कलमे अपने पुत्र वास्ते बोल गई है पुत्र वली होए तद भी बददुआ मां कर दे आसमाना ते रब कबूल कर लेंदे दावतुल वालिदैन मापे दुआ करना अल्लाह कबूल कर लिया करते ने मापे बददुआ करना रब रद्द करदा अल्लाह रद्द नहीं करदा और दुआ फरमाओ अल्लाह सारे जिन्हां दे वालिदैन जिंदा ने अल्लाह सानू अपने मापे दी खिदमत दी तौफीक अता फरमाए अल्लाह मां बाप दी बददुआ को सानू महफूज फरमाए अल्लाह सानू वालिदैन दी दुआवां दी तौफीक अता फरमाए और दूसरा बंदा मेरे आका फरमांदे ने दावतुल मज़लूम ओए मज़लूम ही जो कुछ कह दवे आसमाना ते रब मान लिया अल्लाह अकबर तुसी कहोगे कि दलील है सहीह बुखारी बाबो यामिल जाहिलिया के अंदर इमाम बुखारी रहमतुल्लाह अलैह ने वाकया नकल फरमाया है मेरी तोड़ी मां सैयदा आयशा सिद्दीका तैयबा ताहिरा रजी अल्लाह तआला अन्हा दे कोल एक बीबी आके बयां कर दी है और बीबी रोजाना आंदी है मां जी आयशा को लाके बैठती है ते नाल एक शेर पढ़ती है यौमुल विशाही मिन ताजी बिरब्बिना यौमुल विशाही मिन ताजी बिरब्बिना अला इन्ना बलदतल कुफरी नजानी रोजाना आती है नाले अखा जो सुभाती है नाल ए जनाब शेर पढ़ती है अम्मा जी फरमांदियां ने बीबी रोजाना ही आनी है आके शेर पढ़नी है ते मैनू दस शेर का मतलब की है ते बीबी आंदी है आए उम्मुल मोमिनीन आयशा रज़ी अल्लाह तआला अन्हा मैं ना किसी दे घराने किसी दी गुलौंडी सा उन्हां दे घर दी बच्ची ने एक हार पाया जवाहरात दा हार है गले दे अंदर हार पाया गुसल करने वास्ते जान लगी ते हार ला के चार पाई ते रख दी है ओदे हार जेड़ा हार दे मोती जेड़े ने ये सुर्ख कलर दे ने ते एक चील आई उन्हें समझिया शायद ये गोश्त दियां बोटियां ने चील हार उठा के ते ले गई ते घर वाले आंदे ने बीबी ये हार तेरे कोल है ते मैं आख्या हार मेरे कोल नहीं मैंने जे चुराया मैनू मारिया पिटाई की हत्ता के इथों तक आग लगे बीबी हार दे दे वरना लानू जर्रे न की असी तेनू नंगिया करांगे तेरे जिस्म चो हार कट लवांगे ते मैं उस वेले अपने रब दा तरला मारिया मैं क्या शवालिया अगर वाकई तो रब है मेरे आका ने नवा नवा नबुव्वत का ऐलान फरमाया सी आमदी अल्लाह तेरा नबी के ऐलान करदा है आसमाना ते रब्बे जुल जलाल दी जात है इन्हां मुश्किलां नूं आसान करने वाली इन्हां दुखां परेशानियां चों कढण वाली अगर कोई जात है ते रब्बे जुल जलाल दी जात है अल्लाह अगर तू वाकई है ते अर्शा वाले अज मेरी मदद फरमा दे अल्लाह सोनिया ए मैनू नंगा करन दे अल्लाह मेरे पल्ले की रह जाएगा मेरिया इज्जतां किधर जांदियां मेरिया इज्जतां खराब करन दे तुल्ले पर मैं कुर्बान जावां अपने रब दी अज़मतों मेरा रब ऐलान कर रहा है कुलिल्लाहुम्मा मालिकल मुल्क तूतिल मुल्क मन तशा व तुइज़्ज़ु मन तशा व तुज़िल्लु मन तशा बियदिकल खैर इन्नका अला कुल्लि शैइन कदीर अल्लाह इज्जत तेरे हथ च ने बादशाहां और तख्तों सुटे ते पाले च करे विरान
शहाना आंदी अरशां वाले अगर तू आखी है अल्लाह ज मैनू ऐ जिल्लतों महफूज फरमा लै इस मजलूमा दी जुबान चो निकले कलमे आसमाना ते रब ने कबूल फरमा लेने और रब्बे जुल जलाल ने आर्डर कर छड़िया चीले जा मैं रब तेनू ऐलान कर रहा रब तेनू आर्डर दे रहा हार जिथों चुके आई ओथे ही रख के आना है मुंडे की वाले हो इन्हां दरियावां दियां रवानियां ते कब्जा है मेरे रब दा इन्हां हवावां ते कब्जा है ते मेरे रब दा कब्जा है ओ इन्हां समंदरां दियां तुगयानियां नूं लगामां दित्तियां ने ते मेरे रब ने दित्तियां ने काबा ते रब दी कसम दुनिया दे सारे दुनिया ते बनाए होए दाते मिल जान दुनिया ते रज बख्श मिल जान दुनिया ते गंज बख्श मिल जान पूरी कायनात ते लोकां दे माबूदां ने बदला मिल जान लेकिन एक चील को हार कोई वापस ले आ सकता नहीं ले आ सकता वो चील भी समझाने वाली अगर कोई जात है सीधी आसमान वाले रब की जात से अल्लाह अकबर चील ने हार जितों चुके है हार सामने उन्होंने उस जगह पे आ गया ते बीबी आंदी है मैं तुहानू क्या सी हार मेरे कोल नहीं आख लगे बीबी तू सच्ची ते सानू गलती लग गई है ये बीबी सीधी आमना ते लाल अलैहिस्सलातु वस्सलाम कोल जांदी है आके आंदी है सोनिया कलमा पढ़ाओ अज मुसलमान होना चाहनी हां कलमा पढ़िया मुसलमान हो गई वज़ोरे बदलहा हिफ्शुन फी मस्जिद रसूलिल्लाह मेरे महबूब ने मस्जिद नबी दे वास्ते खैमा बनवा दिता है और मुंडे के हवाले हो अल्लाह दे घरां नाल प्यार करया करो ए काली जी औरत सी रोजाना आंदी मस्जिद नबी दी सारी सफाई करदी अम्मा जी ऐशा को रोजाना पैंदी है आंदी है यौमुल विशाही मिन्नत आजी बेरब्बिना हार वाला दिन भी मेरे अल्लाह दियां कुदरतां दा अजीम मजहर गुजरिया अला इन्ना बलदतल कुफरी नजानी तो हार वाला दिन ऐसा जिस दिन मेरे रब ने मैनू कुफर दे वाना तो नजात अता करके रब ने इमाम दी दौलत नाल माला माल फरमाया और मेरे आका दा फरमान है दावतुल वालिदैन मापे जो कुछ कह देन रब खाली नहीं जे मोड़दा दावतुल मजलूम जो कुछ कह देंदा रब खाली नहीं मोड़दा मेरे आका फरमाते ने मुआद बिन जबल नु यमन च लिया और आपने फरमाया मुआद गल सुन ले एक ते रब नाल किसे नु शरीक नहीं करना रब दी तौहीद दियां दावतां देनियां ने ते सोनिया एक गल होर सुन ले मैं तेनु वसीयत कर रहा इत्तक़ी दावतल मजलूम सारी जिंदगी किधरे मजलूम की बददुआ ना ले ले और दोस्ता अगर मजलूम की दादरसी नहीं ना कर सकता फिर कम अज कम मजलूम की मुखालफत ना करे अगर ओदियां बेइज्जतियां च शरीक ना होया कर किधरे इस तरह ना होए मजलूम की जुबान जुम्बश आ जाए आसमाना ते रहमान कबूल कर लवे तेरा बेड़ा गर्क हो जाए नैत हो जाए और तीसरे हदीस दे अल्फाज ने मेरे आका फरमाते ने दावतुल मुसाफिर ओए मुसाफिर भी जो कुछ कह देंदा रब खाली मोड़दा अल्लाह खाली आखिरी गल सुनो गुफ्तगू खत्म करा हजरत साद बिन नबी वक्कास रजी अल्लाह अन्हु भाभियां दा मजमा होए सहाबी दा नाम होए ते रजी अल्लाह अन्हु ते आवाज़ा बुलंद ना होण मैनू गल समझ नहीं आउंदी साद बिन नबी वक्कास रजी अल्लाह ताला और ऊंची आवाज नाल जरा बोलो रजी अल्लाह ताला ओ सहाबा दा नाम आए तड़प जाया करो सहाबा दे नाम ते झूम जाया करो सहाबा दे नाम ते ए जनाब तुहाडे जज्बात दे अंदर एक वलवला पैदा होना चाहिए क्यों अहले हदीस दा बच्चा अहले हदीस दा खतीब तत्वी अहले हदीस दा हबीब तत्वी अहले हदीस दा इमाम तत्वी
نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے نبی جی دی خاطر جنہ واریاں جوانیاں نبی جی دی خاطر جنہ واریاں جوانیاں مال اولاد دیاں دتیاں قربانیاں نبی دی محبت اندر وطن وسارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے تے گل سن لو اور مندا نہیں جڑا او نا سبنا دی شان نو مندا نہیں جڑا او نا سبنا دی شان نو دوزخ دی مار پوے اس نادان نو پایا نقصان ڈاٹا پایا نقصان ڈاٹا اس نکارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے دلاں دیو دھڑکن نالے اکھیاں دے تارے نے نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے حضرت سعد نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ حضرت عمر رضی اللہ عنہ دا دور امام ابن الاسیر نے الکامل چ لکھیا حضرت سعد ایک دستے دے امیر بنے نے ایک جہادی دستے دے کمانڈر بنے نے تے سفر کردیا کردیا فتوحات کردیا نا دریائے دجلہ دے کنارے دے اوتے پہنچ جاندے نے دریائے دجلہ اپنی روانیاں دے اندر چل رہا ہے دریائے دجلہ اپنی طغیانیاں دے نال بہ رہا ہے اور حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اپنے گھوڑیاں نو دریا دیاں موجاں دے سپرد کردے ہو تے ساتھی کہن لگے حضرت جی بھلا انہاں گھوڑیاں وی کدی دریاواں دے سینیاں نو چیریا ہے کدی انہاں گھوڑیاں نے دریاواں نو بور کیتا ہے تے حضرت جی کہ مروان دا پروگرام تے نہیں دے اللہ اللہ واللہ میں تیرے پیغمبر دے صحابہ دے عقیدے تو قربان جاواں لاکھ وار اپنی جان نو قربان کر دے تے حق ادا نہ ہوئے کعبہ دے رب دی قسمیں اوے اج تے جناب او نانگے شاواں کولوں لوگ ڈردے نے قبراں حجراں کولوں لوگ ڈردے نے شجراں کولوں ڈردے نے غیر اللہ دی منت منوتیاں دے اپنے عقیدے خراب کر جاندے نے سیدنا سعد آندے نے او ساتھیو پریشان نہ ہو اپنے گھوڑیاں نو دریا دیاں موجاں دے سپرد کر دے ہو اور ایک چھوٹا جہا خطبہ دیتا چھوٹا جہا لمبا گھنٹیاں دا آواز نہیں فرماندے نے واللہ لَيَنْصُرَنَّ وَلِيَّهُ وَلَا يَغْلِبَنَّ دِينَهُ وَلَا يَهْزِمَنَّ عَدُوَّهُ نَسْتَعِينُ بِاللَّهِ وَنَتَوَكَّلُ عَلَيْهِ حَسْبُنَا اللَّهُ وَنِعْمَ الْوَكِيلُ اور اس بات کو میں تانوں آگاہ کرنا چاہاں گا اہل حدیثو تانوں مبارک ہوئے کعبہ دے رب دی قسمیں تہاڈا عقیدہ او عقیدہ ہے جڑا عقیدہ آسماناں تو نازل ہویا ہے قرآن دی شکل وچ آیا ہے تہاڈا عقیدہ او عقیدہ ہے جڑا عقیدہ حدیث دی شکل وچ محفوظ ہے جڑا آمنہ تے لال دی زبان نبوت وچوں نکلیا ہے تہاڈا عقیدہ او عقیدہ ہے جڑا عقیدہ کائنات دے امام کولوں سیدنا ابو بکر صدیق نے لیا ہے تہاڈا عقیدہ او عقیدہ ہے جڑا عقیدہ فاروق اعظم دا عقیدہ جڑا عقیدہ عثمان ذو النورین دا عقیدہ جڑا عقیدہ علی المرتضیٰ دا عقیدہ سی 1,44,000 صحابہ دی جماعت دا عقیدہ اور جڑا عقیدہ صحابیاں دا عقیدہ سی اج وہی عقیدہ وہابیاں دا عقیدہ الحمدللہ الحمدللہ الفاظ کی نے ترجمہ سے بات فرماؤ فرماندے نے واللہ اللہ دی قسمیں فوجیو
सुन लो, अल्लाह दी कसम, अल्लाह अपने वली दी जरूर मदद फरमाएगा। वाला यगले बन्ना दीना हो, अल्लाह अपने दीन को गालिब करके छड़ेगा। वाला याज़े मन्ना दुआ हो, अल्लाह दुश्मन को तहो वाला ते तहस नहस करके छड़ेगा। और गल सुन लो, नस्ताईनो बिल्लाह व नतवक्कल अलैहि, नस्ताईनो बिल्लाह व नतवक्कल अलैहि। आज कोई आंदा या बाबल हक बेड़ा तक या मोइनुद्दीन चिश्ती लंगा पार कश्ती, कोई आंदा इमदाद गुन दर दीन दुनिया शाद गुन या शेख अब्दुल कादिरा। कोई किसी बाबे नु बुलांदा, कोई घोड़े दा पुजारी है, कोई दरख्तां दा पुजारी है, कोई हजरा दा पुजारी है, कोई दरख्तां दा पुजारी है, कोई कब्रां दा पुजारी है। लेकिन रब्बे जुल जलाल दी कसम, अहले हदीस ने मन्निया अपना इलाज आसमान वाले रब नु मन्निया, रहबर मन्निया ते आमना ते लाल नु मन्निया। अल्लाह अकबर। की गया नस्ताईनो बिल्लाह, अल्लाह को मदद मंगन वाले नस्ताईनो बिल्लाह व नतवक्कल अलैहि, हस्बुनल्लाहु व निअमल वकील। सानू अल्लाह ही काफी है। एक रब को मदद मंगन वाले आते। गल सुनो, घोड़े दरिया दियां मौजां दे सफर कर दियो। साथ बिन नबी वकास ज़मानता देंदा, गारंटियां देंदा है। ओ तुहानू जाना दी फिक्र है, मैं तुहाडी हर चीज दियां ज़मानता देंदा। जिदी को चीज गुम हो जाए साथ ओदा जिम्मेदार है। और मुंडे क्या वालियो, सहाबा दी तारीख पे पढ़ के देखो ना, जाओ अल कामिल दा सीना चीर के देखो, इब्नुल जौज़ी दी अल मुंतज़म दे और आंख पलट के देख। अल्लाह दी कसम, मर्रिखीन ने लिखे है सहाबा ने अपने घोड़े दरिया दजला दियां मौजां दे सुपुर्द कर दिते ने। पर दरियावां दियां रवानियां दा काम ते बंदियां नु डबोना है। पर आसमानां वाला रब रहमान और रब्बे जुल जलाल दा निजाम वेख। अल्लाह जुल जलाल ने अपने बंदियां दियां किवें मददां फरमाईयां ने। मर्रिखीन लिखदे ने सहाबा दे घोड़े दरिया दजला दे अंदर इवें चलदे ने जिवें ताजा दम सेहतमंद तनोमंद तंदुरुस्त घोड़ा चटकल मैदान के अंदर लाजम नखरे नाल चलदा है। सहाबा दे घोड़ियां ने दरिया दा सीना चीरिया, दरिया अबूर कीता। एक दरिया अबूर कीता ते बंदा कहन लगा, हज़रत जी तुसी क्या सी जिदी कोई चीज गुम हो जाए साथ कोलों ले लिया जे। ते हज़रत जी मेरा प्याला डिग पिया, प्याला मिलना चाहिए, प्याला नहीं मिलेगा आगे नहीं बढ़ना। हज़रत साथ नबी वकास आंदे ने। और गल सुन लो, आमना बिल्लाह अलैहिस्सलातु वस्सलाम का फरमान है, दावतुल वालिदैन, मापे जो कुछ कह दे रब मन लिया करते ने। दावतुल मज़लूम, मजलूम जो कुछ कह दे रब मन लेंदा। दावतुल मुसाफिर, मुसाफिर जेड़ी दुआ करदा अल्लाह कबूल कर लेंदे ने। अज बद किस्म का सफर करना, गड्डियां लारियां च करना, गाने सुनता करना, जनाब फिल्मां वेंदा करना, तेरी गैरत नहीं जागदी। नंगियां डांसरा डांस करदियां ने पईयां खामोशी के नाल। ए अगर कोई नहाजी नमाजी भी बैठा है वो भी खामोश तमाशाई बन के बैठ जाता है। अज वो हालात किधर गए कि जदों बसां दे अंदर भी जज्बे वाले खड़े हो जाते सन। और मेरे दोस्तों, अगर अपनी मजबूरियां लाचारियां दे हल चाहते हो, अपने सफर च अपनी औलाद वास्ते दुआ कर, अपने मापियां वास्ते दुआ कर, अपने कारोबार वास्ते दुआ कर, अपनी मजबूरियां दे अपनी परेशानियां दे हल की दुआ कर। अल्लाह की कसम, रब मुसाफिर दी नहीं मोड़ता। ये मुसाफिर साथ नबी वकास रज़ी अल्लाह तआला अन्हु जिहाद दे रस्ते दा मुसाफिर है। दरियाए दजला दे किनारे ते सिर रखे है ते आंदे ने अरशां वाले रब्बा मैं ज़मानतां दित्तियां, अल्लाह तेरी तौहीद वास्ते निकलिया, तेरे पैगंबर दी नबूवत और रिसालत वास्ते निकलिया वा। और दरियाए दजला दे किनारे ते सर रखे है, दुआ कीती है, अल्लाह जब तक प्याला नहीं मिलेगा साथ दा सर सजदे चो नहीं उठेगा। रब्बे जुल जलाल दी कसम, मर्रिखीन ने लिखे है दरिया दी मौज आई है,
پیالہ اٹھا کے دریا دجلہ کے کنارے پر رکھ دیا۔ اللہ اکبر۔ دعوت الوالدین دعوت المظلوم دعوت المسافر لیس بینہن و بین اللہ حجاب۔ اور میرے رب نے اعلان کر دیتے نے، اللہ اعلان کر دینے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ یار زندہ صحبت باقی اللہ کو دعائے اللہ منو دینو کتاب و سنت مطابق عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ ماشاءاللہ یہ سن فاضل نوجوان مقرر ذیشان محترم جناب حضرت مولانا حافظ عبدالرزاق اظہر صاحب، اللہ تعالیٰ انہاں دے علم و عمر دے اندر برکت عطا فرمائے۔